علمه شديد القوى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا میرے اور تہاڑے پیر و مرشد امام اعظم اور قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے عزیز بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، عزیز طلباء کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، دعا ہے اللہ اپنی رضا رحمت نال یہ 28ویں رات دا مسجد مدنی برکت پورا اندر اج دا ایک تاریخ ساز اور بے مثال پروگرام تھوڑا ذوق شوق اس بات دے دلالت کردا ہے کہ بے پناہ شفقت اور محبت عقیدت نال تشریف لے آئے ہو۔ اللہ سونا ایتھے بیٹھنے نو، میری تہاڈی حاضری نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ تانوں پتہ ہے کہ اج دا خطاب بغیر کسی تمہید دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسواں دا دوسرا حصہ بیان ہو رہا ہے۔ اتفاق نال گزشتہ سال 27ویں شب نو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو بیان کیتا،
اور میرا بھی دل چاہیا کہ بات کوئی ایسی بڑی جڑی، میں آخیا آئندہ سال دل چاہتا ہے بات اتوں ہی اگے نہ ٹور دئیے، اور ساتھیاں نے کہا بالکل ایویں ہونا چاہیے۔ میں کیا سی کہ اللہ زندگی عطا فرمائی، اگر وہ موقع آئے، کیوں جی اللہ نے وہ موقع لین دے، کیوں جی ہن اللہ اپنی رحمت نال بیان بھی کروا لوے، یہ بھی وہ توفیق نال جس اللہ نے موقع عطا فرمایا ہے اس سے اللہ نے بیان کروانا ہے۔ اللہ سونا سانو دے بعد عمل دی توفیق عطا فرمائے۔ جناب رسول اللہ کے آنسواں دا حصہ دوم، ٹھیک ہے نا، یہ دوسرا حصہ بیان ہوئے گا۔ اللہ اکبر۔ اللہ میں عرض کیتا ہے اللہ دا قرآن پڑھے ہے، اللہ فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ، فرمایا میرے پیارے پیغمبر جدو تسی سن دے ہو اے بندے جڑے تواڈے تے ایمان لے آئے نے، بھاویں 15ویں صدی اندر آن والے اور برکت پورا اندر مسجد مدنی اندر تشریف لے آنے والے، جدوں بھی اللہ دے قرآن دیاں آیتاں سن دے نے، وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ، جو اللہ دے رسول دی طرف نازل ہو جاندہ ہے، یہ جڑے انہاں آیتاں نو سن دے نے نا، تے سن کر کے فرمایا جدو سن دے نے قرآن پاک نو کہ تسی ویکھ دے ہو تارا أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق، فرمایا حق نو پہچاننے دی وجہ کر کے انہاں دی آنکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے، اور روندے نے نا، تے روندیاں روندیاں انہاں دا ایمان بلند ہو جاندا ہے۔ جدو بندہ اللہ دا قرآن سن کے روے، اللہ دے قرآن سن کر کے آنسو آن، یا پیارے پیغمبر دے آنسوان دی اقتدا اندر، آنسوان دی تقلید اندر آنسو چلن، پھر بندے دا ایمان بلند ہو جاندا ہے۔ پھر بولیاں کیڑیاں بول دے نے، کہندے نے یقولون ربنا، کہندے نے اللہ سونیا ربنا آمنا فاکتبنا مع الشاہدین، اللہ سونے اسی ایمان لے آیا، گواہی دین والے اندر لکھ لے بھئی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو میرے اور تواڈے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دا ایڈا ایمان بلند ہو جاندا ہے وہ بندہ اللہ دے ڈر کو لو کمب جائے، اکو قطرہ پانی دا اکھاں چوں نکل آوے، ایک آنسو بہ نکلے، اللہ کہندا ہے میں او دی ساری زندگی دے گناہاں تے قلم پھیر دینا۔ واہ اللہ سونیا ایڈیاں رحمتاں تیریاں، اس کر کے میں عرض کر رہا میرے ویر، وہ جس کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے، ربنا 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 آمنا فاکتبنا مع الشاہدین۔
میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. کیوں جی قرآن تے نہیں نہ بدلنا، باقی واقعات احادیث انشاءاللہ دلائل او بیان کرانگا جڑے پچھلے سال اندر 1 منٹ یا 2 منٹ دا آواز اج دے خطاب اندر نہیں شامل ہوئے گا سوائے قرآن پاک دی آیات دے. اللہ اکبر. میں عرض کیتا میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ، زور نال کہہ دو بھی ذرا گج کے سن. ماشاءاللہ ماشاءاللہ. صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر تشریف فرمائے. ایک بندہ میرے پاک نبی دی خدمت اندر آیا، دارمی شریف دی حدیث سے میرے پیارے پیغمبر کو لایا، آ کے کلمہ پڑھ دائے. کلمہ پڑھ کے میرے نبی دی ہاتھ تے بیعت کرنا چاہتا ہے. دوسرے الفاظ ہے نا کہ وہ بندہ کلمہ پڑھن تو پہلے اللہ دے نبی نو آکھدا اللہ دے پیارے پیغمبر میں تہاڈے ہاتھ تے بیعت کرنا چاہنا. اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیارے پیغمبر نے اگے ہاتھ کیتا مگر اے بندے نے جلدی نال ہاتھ پیچھے کر لیا. حضرت فرماندے نے کیوں کی گل بنی، کی ذہن اندر بات یاد آ گئی. کہندا اللہ دے رسول میں کلمہ ضرور پڑھ لینا، بیعت تہاڈے ہاتھ تے ضرور کر لینا، مگر مینوں اتنی گل دسو اگر میں کلمہ پڑھ لیا تے میرے سابقہ گناہ معاف ہو جان گے؟ اللہ دے پیارے نبی نے فرمایا ہاں اگر کلمہ پڑھے تے سابقہ گناہ اللہ معاف کر دے گا نا. یہ بندہ کہندا اللہ دے نبی میں بڑے بڑے گناہ کیتے نے، حضرت سارے گناہ معاف ہو جان گے. مینوں اتنا یقین آ گیا ہے کلمہ پڑھا تے میرے سارے گناہ دھل جان گے، مگر ایک گناہ. ادھر توجہ میرے ویر توجہ بھائی، اے بار بار ہلنا سننا ختم کر دیو. میں عرض کر رہا کہ اللہ اکبر میرے پیارے پیغمبر میرے وال ویکھے گا، ہر بندہ ادھر ویکھے گا. جوان ادھر ویکھ بھائی، میرے تیرے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ سمے لا یا ذرا جھڑیاں بن جا وج جان اور اللہ دیاں رحمتاں نازل ہون، ایک سمے بن جان مگر تواڈے ذوق اور شوق نال بننے نے. میرے علامہ احسان اے پچھلی تو پچھلی رات میرا خطاب حضرت علامہ احسان جس ممبر تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرما دے سن، او میں الگ کرسی منگا لئی. او میں آکھیا بھائی اوتے ساڈے کول کھڑے ہون دی سخت کدوں ہے، اتنی ساڈی حیثیت کیا ہے. اللہ اکبر. کہ اوتھے میں خطاب کر رہا سا کہ بار بار حضرت علامہ احسان یاد آندے سن اور بار بار اکھاں چوں آنسو نکل دے سن. کتنے عظیم انسان. میں عرض کر رہا نا اللہ اکبر فرمایا کر دے سن خطیب خطاب خود نہیں کرتا بلکہ سامعین کرواتے ہیں. میں تے کہنا کہ خطاب سامعین کے چہروں سے چنا جاتا ہے. ایک بندہ او دے چہرے تے نظر پوے میرے جیسے ادنا جے طالب علم دی، یہ چہرہ کھلیا ہویا نظر آوے، اے دے تے قرآن پاک دی تاثیر نال اے دے چہرے تے آخرت دا فکر نظر آوے اور اکھاں چوں آنسو نکل رہے ہون، پھر پاویں میرے جیسا ادنا جا کاری یعقوبی طالب علم کیوں نہ ہوئے، واز پھر اپنے آپ بندے ہی چلے جاندے. بھائیو خطاب سامعین کے چہروں سے چنا جاتا ہے. توجہ کرنا ذرا. میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے آن والا بندہ کلمہ پڑھن تو پہلے بیعت کرنے تو پہلے عرض کردہ اللہ دے رسول مینوں یقین ہو گیا ہے میرے سارے گناہ معاف فرما دیتے جان گے مگر ایک گناہ میرا معاف نہیں ہونا. اللہ دے نبی فرما دے نے او پیاریا کیڑا گناہ
ایڈا وڈا کر بیٹھا ہے جڑا معاف کوئی نہیں ہونا. صحابی بننے والا ایک کلمہ پڑھنے والا بندہ آ کے کہندا حضرت میرے کول ایک اتنا بڑا گناہ ہویا جدوں مینوں یاد آ جاندا ہے میریاں چیخاں نکل جاندیاں نے. حضرت ساڈے لوگاں اندر رواج سی نا کہ بیٹیاں جدوں پیدا ہوندیاں زندہ درگور کر دیندے بیٹیاں نو مار دیندے. جائیاں جمیاں ہوئیاں بیٹیاں دا گلا گھٹ کے مار دیندے یا زندہ قبر اندر انہوں دفن کر دیندے گڑا کھود کے انہوں اندر نپ کے آ جاندے مٹی دے کے. حضرت میں کدھر باہر چلا گیا کاروبار تے چلا گیا دن مینوں لگ گئے کتنے دن اندر میں بعد اندر جدو گھر لوٹیا مینوں اللہ نے بعد وچ میرے گھر بچی عطا فرمائی. اے بچی چنگی بلی چلن پھرن والی ہو گئی توتلی زبان نال گلاں کرن والی ہو گئی. اللہ دے پیارے پیغمبر آقا جی ہویا کہ میں گھر آیا میرا دل چاہیا میں بچی نوں جا کے گڑے اندر دفن کراواں مگر حوصلہ نہ پوے. اے بچی بڑی پیاری لگ دی ہے بڑی مٹھڑی لگ دی ہے. ویسے بھی بیٹیاں نالوں بیٹیاں بہتے پیار لیندیاں نے. اللہ نے کوئی انوکھے جے انہاں دے درد اور دل بنائے ہوندے نے درد دل اللہ نے بخشے ہوندے نے نا. کہندا مینوں بڑی پیاری لگ دی ہے میرا دل نہ کرے کہ میں انہوں دفن کر دیواں زندہ درگور کرنے تے میرا حوصلہ نہ پوے. کہندا میں ذہن بنایا کہ انہوں بچی نو زندہ سلامت رہن دینا ہے انہوں دفن نہیں کرنا انہوں مارنا نہیں ہے. اللہ اکبر اللہ اللہ. ادھروں ایک دن میں گزریا جا رہا معاشرہ ہی اتنا بگڑیا ہویا میں جا کے ایک محفل اندر بیٹھ گیا ایک پرے تے پچایت اندر بیٹھ گیا میں جا کے گل کرن لگیا کہندے تو تیرا تے نک ہی کوئی نہیں تو پچایت اندر بیٹھن دے کتھوں قابل ہے. کہندا میں کیڑا گناہ کر لیا. کہندے نے گناہ اجے کہنا گناہ نہیں کیتا بچی تیرے گھر ٹردی پھر دیے جوان ہون والی ہے ہاں جی کل نو جوان ہو جائے گی ہاں جی بچی تیرے گھر وچ اجے بھی تو ٹرن جوگا ہے. یعنی ایڈا معاشرہ بگڑیا ہویا. اللہ اکبر. کہندے نے حضرت مینوں انہاں دا تانا کھا گیا تے میں سیدھا گھر گیا. میرا کھیت بھی ہویا کردا سی میں کہیں اپنی کسی کو اپنے کندھے تے رکھی اپنی بچی نو انگلی دے نال لایا اپنے کھیتاں وال ٹر پیا. ذہن اندر اے ہن جاواں گا ہن بچی نو گڑا کھود کے نپ کے آ جاواں گا. کہندے نے میں جا رہا تے بچی توتلیاں جیاں باتاں کر دیے کہندی اے ابو کتھے چلے ہو. کہندا میرا دل پتھر ہو گیا میں کی جواب دیواں میں تینوں زندہ نو گڑا کھود کے نپن چلیا دفن کرن چلیا میں کی آکھاں. میں گنگا ہی بن گیا دل میرا پتھر ہو گیا دل سخت ہو گیا ہے. میں لے جا رہا تے گڑا کھودن لگ گیا تے گڑا کھودیاں جدوں مٹی باہر آئی اے بچی مٹی نال کھیل دی نظر آندی ہے نال کہندی ابو اے گڑا کھود کے کی کرن لگے ہو کی کرو گے. کہندا میں ہن تے کی جواب دیواں کہ تینوں میں چک کے وچ سٹاں گا اتوں مٹی وا کے تینوں دفن کر کے ٹر جاؤں گا. کہندا اس ویلے بھی میرا دل پتھر ہو گیا میں نہ کوئی جواب دیتا. ہن گڑا کھودیا اینو چک کے گڑے اندر سٹیا تے اتوں مٹی پان لگ گیا تے بچی روندی ہے تے کہندی ابو اے ویکھ نہ میں رواں تے نہ میں پیسہ منگا تے نہ میں تیرے کول آواں. ابا جی مینوں چھڈ کے نہ جاویں کتے روندی روندی نہ مر جاواں. جس دن خلقت حاضر ہو سی اللہ دے دربار جس دن خلقت حاضر ہو سی اللہ دے دربار ابا جی تینوں لب لوانگی تے بدلے لے لانگی سارے.
کہندا میری آنکھاں چوں آنسو آ گئے مگر میرا دل بڑا پتھر ہویا ہے، میں انہوں دفن کر کے آ گیا۔ اللہ دے نبی نے گل سنی، حضور دیاں آنکھاں چوں بھی آنسو چل پئے۔ میرے پیارے نبی زاروں قطار روندے نظر آئے۔ ایک بندہ کول بیٹھن والا کہندا ہے یار تینوں کی ملیا ہے؟ اللہ دے نبی نو روا کے، اللہ دے نبی نو غم زدہ کر کے تینوں کی ملیا ہے؟ کہندا ہے یار اتنی گل کی مینوں اتنا پتہ نہیں سی اللہ دے نبی اس قدر رون گے۔ حضور نے فرمایا بھائی اے ہوئی واقعہ ایمان نو تازہ کردا، ذرا دوبارہ سنا۔ دل نرم ہوندا ہے، اکھاں چوں آنسو نکل دے نے، اللہ دا قرب حاصل ہوندا ہے نا۔ اے بندے نے دوبارہ سنانا شروع کر دیتا، سناندیاں جدو ایتھے پہنچے ہے نا کہ جدو بچی آکھ رہی ہے کہ نہ میں رواں نہ پیسہ منگا تے نہ میں تیرے کول آواں، ابا جی مینوں چھڈ کے نہ جاویں کہ تے روندی روندی نہ مر جاواں۔ ابا جی جس دن روز قیامت ہو سی اللہ دے دربار، جس دن حاضر خلقت ہو سی اللہ دے دربار، ابا جی تینوں لب لوانگی تے لے لانگی بدلے سارے۔ میرے پیارے نبی دی ہچکی بد گئی، حضور دی داڑھی مبارک آنسواں نال تا رونا شروع ہو گئی۔ میرے پیارے نبی نے روندیاں روندیاں فرمایا ہاں ہاں اللہ دیا بندیا ایہو جا نسخہ لے کر کے آیا، اگر کلمہ پڑھیں تے اللہ تیرا یہ بھی گناہ معاف کر دے گا۔ اے بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے، مگر میرے پاک پیغمبر اس واقعے دے درد نال کتنی دیر روندے رہے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسو میرے تیرے پیارے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مکے دیاں گلیاں اندر میرے پیارے نبی نے اعلان نبوت فرمایا۔ حضور صلی اللہ علیہ وسلم ویکھ دینے نا، میرے پیارے نبی آئے دن ویکھ دینے نا، ایک نوجوان ہے جنوں مصعب ابن عمیر بولیا جاندا ہے، بڑا سوہنا نوجوان ہے، بڑے کھاندے پیندے گھرانے دا نوجوان ہے نا۔ والدین بھی چاہندے نے نا کہ ساڑے بچے نالوں زیادہ اے دے والدین لاڈا نال پال دے پینے، انہوں کیوں جو بڑی فراوانی اللہ نے گھر اندر دیتی ہوئی کہ والدین تے ویسے سارے ہی چاہندے نے نا کہ میرے بچے دے سارے لوگاں دے بچیاں نالوں کپڑے سونے ہون، کہ میرے بیٹے دے جناب اے دے کھان پین دے انتظام سارے نالوں چنگے ہون۔ ویسے کئیاں دے خواب پورے ہو جاندے نے، کئیاں دے خواب ادھورے ہی رہ جاندے نے، مگر میرے ویر گل سن لے ادھر ویکھنا، بڑے نازو نعمت پلنے والا، بڑے لاڈاں تے چاواں نال پلنے والا مصعب ابن عمیر نا، اللہ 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 میرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دے بارے اندر فرمایا، حضرت فرما دے نے مصعب ابن عمیر نالو زیادہ سونیاں خوبصورت زلفاں والا، خوبصورت لباس والا، چنگی خوشبو والا تے ناز و نیم والا بندہ کوئی مکے اندر ویکھیا ہی نہیں ہے۔ یہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن اے ہوئی مصعب ابن عمیر اللہ نے سلیم الفطرت بنایا ہے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیاں گلاں دیتے اثر کر دیاں نے۔ دار ارقم اندر جدو میرے پیارے نبی چھپ کے تبلیغ فرمایا کردے سن، انہاں دناں اندر اے بھی دار ارقم اندر آپ ہی پہنچ گیا۔ اللہ دے نبی نو کہندا حضرت مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو۔ میرے
نبی نے کلمہ پڑھایا، حضرت نے مسلمان کر لیا ہے۔ ہن مصعب ابن عمیر چوری چوری اللہ دی توحید بیان کردا ہے، لوگ اگے نماز پڑھدا ہے، والدین پریشان کرن گے، مصیبتاں دے پہاڑ تول دین گے، ڈر دے مارے انہاں دے سامنے اپنا ایمان ظاہر نہیں کردا۔ ایک دن عثمان بن طلحہ اجے تک مسلمان نہیں ہوئے سن، انہیں جا کے ویکھیا تے مصعب ابن عمیر نماز پڑھ رہے نے، ویکھیا نماز پڑھ رہے نے، یہ دے والدین کول جا کے کہندا ہے، کون؟ عثمان بن طلحہ کہندا ہے تہاڈا بیٹا مصعب تے بے دین ہو گیا ہے، معاذ اللہ او تے بے دین ہو چکیا ہے نا، انہاں نو پتہ لگیا تے آگ بگولا ہو گئے۔ مصعب ابن عمیر تو او ناز و نیم والا لباس اتار لیا گیا ہے، لباس فاخرہ اتاریا گیا ہے، کھردرا ایک ایویں کمبل پرانا اے دے اندر انہوں لپیٹ لیا گیا ہے نا۔ او مصعب ابن عمیر جڑا پھلاں تی سے تے لیٹنے والا اج کھردرے دے کمبل دے تے پائے ہوئے نے نا، تازہ کھجور دی گلی چھڑی نال ضربہ ماریاں جا رہیاں نے۔ مصعب ابن عمیر نو قید کر لیا گیا ہے نا۔ میرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پتا چلیا، حضرت فرماندے نے او پیارے مصعب اپنی جان بچانے دی خاطر، اپنا دین بچانے دی خاطر میں تانوں اجازت دینا، اللہ دی طرف وہی آ گئی ہے، جیڑا بندہ جان اور اپنا دین بچا سکتا ہے اتھوں مکے چوں نکل جائے، ہجرت حبشہ کر جائے۔ ہجرت حبشہ کر گئے نے، کتنے دن اتھے قیام کرنے دے بعد دوبارہ پھر مکہ مکرمہ اندر آئے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او مصعب ابن عمیر تیری آواز بڑی سونی ہے، خطیب بڑا چنگا ہے، اچھے انداز نال لوگاں نوں تبلیغ کر سکنا ہے، جا میں تینوں مدینہ منورہ اندر سفیر اسلام بنا کر کے گھلن لگیا، اسلام دی سفارت کری جا کر کے، خطیب اسلام بنا کر کے تینوں بھیجن لگیا۔ حضرت مصعب ابن عمیر میرے پیارے نبی دے کہن تے مدینہ منورہ اندر چلے گئے نا، اوتھے جا کے لوگاں نوں تبلیغ کرنا شروع کی تھی۔ آج ایک کل دو پرسوں چار ایویں دو دو چار چار بندے مسلمان ہونا شروع ہو گئے۔ ادھروں مکے مدینے دے سرداراں نوں اسید ابن حذیر نوں سعد ابن معاذ نو انہاں دو سرداراں نو پتہ لگیا ایتھے ایک بندہ مصعب ابن عمیر ہے جو دین دی نواں دین پھیلاندا پھردا ہے، لوگاں اندر آ کے گلاں کردا پھردا ہے۔ اے جناب اے سعد ابن معاذ نے نا، جڑے سعد ابن معاذ او سعد ابن حذیر نو آکھدے نے یار ساڈا جینا پھر کادا، اے بندہ نویں دین دی تبلیغ کرے، عیسائیت دا دین ساڈا، پہلے بتاں دے پجاری اسی لوگاں کیڑے رب کو دیاں گلاں کردا پھردا ہے، اے دین کیڑا لئی پھردا ہے کہ ہو جیاں گلاں کردا ہے نا، کہندا دین وہی سچا ہے جڑا دین محمد لے کے آیا ہے، یار او گلاں کر جاوے ساڈی سرداری دے پھر کیا فائدے کہ وہ بندہ آن کے اپنا حلقہ احباب بنا جاوے۔ آئے دن لوگوں دے مگر لگ دے جا رہے نے، انہاں نے ذرا ترغیب دلائی ہے، غصہ دلایا ہے اسید ابن حذیر نو۔ حضرت اسید ابن حذیر جنہ دیاں میں قرآن دے مضمون اندر گلاں کردا رہنا، انہیں میرے نبی کولو بعد اندر تجوید پڑھی، قاری القرآن محمدیہ یونیورسٹی وچوں بنے سننا۔ حضرت اسید ابن حذیر بعد اندر حضرت بنے نے نا، پہلے اسید ابن حذیر اجے تک کلمہ جدوں نہیں پڑھیا جا کے حضرت مصعب ابن عمیر نو گالاں کڈن لگ جاندا ہے، کہندا او تو کی بدماشی پھیلائی ہوئی ہے ساڈے علاقے اندر، تینوں کی جرت ہوئی ہے ہو جیاں گلاں کرن دی۔ حضرت مصعب ابن عمیر خاموش نے، اے بندہ گلاں کردا رہیا، کون؟ اسید ابن حذیر گلاں کردے رہے، گالاں کڈدے رہے، اپنے سینے دی بھڑاس کڈ جگے تے کہندے نے بھائی جان واہ۔ حضرت مصعب ابن عمیر کہندے نے او میرے ویر، اے میرے بھائی اسید یار ناراض کیوں ہونا ہے، میری گل سن، اگر چنگی لگے تے من لویں، نہ لگے تے انہوں رد کر دیویں، ٹھکرا دیویں، تینوں اجازت ہے۔
इन्हें आख्या यार सरदार बनना गल तो सही है, ते गल जे चंगी हुई तो मान लांगा, नहीं तो मेरे ते केड़ा इन्हें तलवार रखी हुई है, सुननी तो चाहिए। ये बिल्कुल ही दानाई तो बाहर है गल कि बंदा किसी की गल ही ना सुने। ये गल सुन लग गया, बह गया। हजरत मुसअब इब्ने उमैर ने बड़े धीमे जे अंदाज नाल, बड़े प्यारे जे अंदाज नाल इनू तबलीग शुरू फरमाई है ना। ये तबलीग कर रहे ने और थोड़ी देर बाद वेख्या ते उसैद इब्ने हुज़ैर दी अखां चों आंसू चले हुए। हजरत मुसअब ने अल्लाह दा शुक्रिया अदा किया, लगदा है जिवें काम बन लगा है, ए बंदा जहन्नम तो बचन लगा। सुभान अल्लाह। हजरत मुसअब इब्ने उमैर नूं थोड़ी देर बाद कहंदा है, यार दस किवें किवें दीन कबूल करीदा है, मैनू भी दस। ये ते गल्लां ही तेरियां सहियां ने, ठुकराइयां नहीं जा सकदियां। कलमा पढ़ के ते मुसलमान हो जांदे ने ना। इधरों नाल दसदे ने कि जेड़ा बंदा है ना दूसरा साद बिन मुआद, वो बड़ा बड़ा सरदार है ते गुस्से दा बड़ा ज्यादा है। तरीके नाल मैं उन्होंने तेरे को भेजना ते उन्होंने भी डील करी। सुभान अल्लाह। हुणे ते नवे तो नवे बंदे आ रहे ने, नवे तो नवे बंदे तैयार उस वेले शुरू हो गए। अल्लाह अकबर। ये जाके कहंदे ने भाई मेरी तो गल गुल मनदा कोई नहीं, तू जाके अपनी गल कर ले। जाके गल कीती ना, इन्हें भी जाके गालां कढ़नियां शुरू कर दित्तियां हजरत मुसअब बिन उमैर नूं। बड़ियां गालां कढ़ियां। जदों थक गया ना गालां कढ़ के मंदे बोल के जो मुंह च आया कहंदा गया, दिल दी पड़ास कढ़ के थक गया ना ते चुप हो गया। हजरत मुसअब इब्ने उमैर कहंदे ने, वीर मैं तेनू की आखना, मेरे नाल क्यों लड़ना है, मेरी गल ते सुन। दिल करे तो मन्नी, दिल करे ना मन्नी, गल सुनदा ते आके ना मैं तेरी सुनी है। क्यों जी, मैं तेरी सुनी है, मैं तेरियां गालां सुनियां ते तू मेरियां घ्यो दियां नालां वेख है ਜਿਹੜੀਆਂ मैं तेनू देना चाहना है जी। अल्लाह अकबर, अल्लाह अकबर। मैं तेनू शहद दे अल्लाह दे फजल नाल किलोआं दे किलो ते ड्रमां दे ड्रम पेश करना चाहना है जी। मिठियां जियां बातां ने ना, निरी मिठास, निरा ही शहद, खंड घुली हुई। ते उन्होंने ना बड़े प्यारे जे अंदाज नाल तबलीग शुरू करती। तबलीग करते पे ने, करते ने, गल्लां सुना रहे ने। ए सोने नबी सानू दसदे ने, इन्हां बातां तो रोकते ने, ए साडे च बुराइयां सन, ए बुराइयां लिहाजा अल्लाह दे नबी ने आन के मना फरमाइयां ने। हजरत ते सोहणियां सोहणियां गल्लां जदों गल्लां कीतियां ओदे भी दिल ते असर हो गया। ते कहंदा मुसअब इब्ने उमैर 10 कलमा किवें पढ़ीदा है? कहंदा कलमा पढ़ीदा पहले पाक होईदा है, हां जी, अपने कपड़ियां नूं भी साफ कर ले। ओ जनाब अपने कपड़े भी चेंज करदा है, नहांदा है, नहा धो के कहंदा हुण की करना है? हजरत मुसअब इब्ने उमैर ने कहा हुण कलमा पढ़ते मुसलमान हो जा। मुसलमान हो गए। अपने लोगां पूरे कबीले दे सरदार सन, दोवें ते दोवें ही मुसलमान हो गए। मदीने च नवा नवा जे मसला, मुसलमान हो गए। ते जाके अपने कबीले वालियां च कहंदे ने, साद बिन मुआज, यार मैं तुहाडा किहो जिहा सरदार हां। कहंदे ने जो तुसी गल कह देनी हो ते होर कोई कह ही नहीं सकदा। बड़े दाना हो, बड़े समझदार हो, असी तुहाडी गल मन्नांगे। कहन लगे अच्छा मेरी बात मन्नोगे? ते फिर मैं तुहाडे फायदे दी गल कहन लग्या। कहंदा उदों तक मैं किसे बंदे नाल मदीने मुनव्वरा अंदर, मदीने च यसरब उदों क्या जांदा सी, मैं यसरब अंदर किसे नाल कलाम नहीं करांगा जदों तक तुसी प्यारे मुहम्मद दा कलमा ना पढ़ लोगे। वो सारे कबीले खानदान वालियां सोने पाक पैगंबर दा कलमा पढ़िया ते मुसलमान हो गए। तबलीग करते ने बंदे। सुनिया जे जरा हुण जरा इस बंदे दा मंजर। हुण मेरे तेरे प्यारे पैगंबर हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हजरत मुसअब इब्ने उमैर नाज़ो नेमतों अलग हो करके, आराम और तईश तो अलग हो करके, सुख और चैन और ते आराम नू भुला करके, अच्छे कपड़ियां नू भुला करके, फटे पुराने कपड़ियां नाल, ओ कंबल नाल, अल्लाह अकबर, हदीस पाक च आंदा है कि मुसअब इब्ने उमैर
عمیر مدینہ منورہ اندر بہت بڑے مبلغ نے, بہت بڑے خطیب نے, ایویں چادر لئی ہوندی سی نا, انہاں نے ایک ٹاٹ جل پیٹیا ہوندا سی نا, اور اونوں اگوں ملان واسطے کی کردے کانٹے انہاں دے نال اگوں جوڑ جوڑے ہوندے سن نا. اس طرح تبلیغ کردے رہندے. اگر بھوکے بھی رہندے تے اللہ دے دین دی تبلیغ, کپڑے نہ ملدے کئی کئی دن اس سے چادر تے اس سے کمبل اندر ہی مہینے دے مہینے ہی گزار لیندے, اپنے اللہ دا ذکر کر دے, لوگاں نو راہ راستے لے آندے. پیارے پیغمبر جدوں ہجرت کر کے مدینہ منورہ اندر گئے, حضور نے اے حال اس شہزادے دا ویکھیا. میرے پیارے نبی دیاں اکھاں چوں آنسو چل پئے. میرے نبی رو رہے نے, نالے فرما رہے نے کتھے مکے دی عیش تے آرام والی زندگی, مصعب بن عمیر دی شہزادیاں والی زندگی کتھے ہے خستہ حالی پیارے مصعب بن عمیر دی. میرے پیارے نبی روئے, حضور نو ویکھ کے صحابہ بھی رون لگ گئے. کتنی دیر روندے رہے میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غزوہ احد دا مارکہ آئے. میرے پیارے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ, ہاں جی میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم, میرے پیارے پیغمبر ایویں جناب مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ یہ شہادت دی خبر سن دے نا. پیارے پیغمبر دے صحابہ نے حضرت مصعب نو تلاش فرمایا, پہلے تے ملی نہیں رہے. ہاں غزوہ احد دے مار کے اندر میں عرض کر رہے ہیں, غزوہ احد اندر جدوں حضرت مصعب ابن عمیر شہید ہو گئے, شکل و صورت نال اللہ دے پیارے نبی نال ملدے جلدے سرنا, تے لوگ کہن لگ گئے جس بندے نے قتل کیتا حضرت مصعب ابن عمیر نو, قتل کرنے والا بندہ وہ کون سی؟ ابن کامیا. ابن کامیا پیارے حضرت مصعب ابن عمیر نو قتل کرنے والا, انہیں دعائی مچائی, کہندا میں رسول اللہ نو قتل کر چھڑیا. معاذ اللہ, اللہ دے نبی دے بارے اندر خبر مشہور ہو گئی. صحابہ اندر بھگ دڑ مچ جاندی ہے, تلاش کر دے نے لاشاں نو. اللہ دے نبی سلامت نظر آئے, ایک پاسے ایک لاش بے روح تے بے جان لاشا مصعب ابن عمیر دا پیا ہوئے. صحابہ سمجھ گئے ایدی شکل و صورت اللہ دے نبی نال ملدی جلدی ہے, لہذا اس سے بندے دے بارے اندر ہی مشہور ہویا ہے جڑا نبی دے بارے اندر انہاں نے مشہور کیتی ہے نا بعد. اللہ اللہ اللہ, میرے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ حضرت مصعب ابن عمیر نو میرے پاک پیغمبر کو لے آئے. ایک چھوٹی جی چادر ملی ہے انہاں نو کفنان واسطے. ان صحابہ کہندے نے اسی جے سر ڈھکنے آ تے اے دے پیر ننگے ہو جاندے نے, اگر پیراں تے دینے آ تے چہرہ ننگا ہو جاندہ ہے. اللہ دے پیارے نبی نے فرمایا, میں کیا کیا صحابیو اے دا چہرہ ڈھک چھوڑو, اے دے پیراں اتے ازخر گھاس پا دیو. میرے پیارے نبی منظر ویکھ کے حضرت پھر رون لگ گئے. میرے پیارے نبی اس قدر زیادہ روئے روئے میرے پیارے پیغمبر دی ہچکی بد جاندی ہے. حضور صلی اللہ علیہ وسلم او دا پرانا دور یاد کر کے رو رہے نے. آپ فرماؤندے نے اللہ یہ بھی تے بندہ ہے لاڈاں تے چاواں اندر پلیا ہویا, اج نو پورا کفن بھی نہیں نصیب ہویا, مگر اللہ دے نبی دے پیچھے لگن نال اینو جنت وچوں او جنت دیاں پوشاکاں مل جان گیاں, جنت دے سونے کفن اندر فرشتے نو لپیٹ کے لے جان گے نا. اللہ اکبر. اے دنیا دے لحاظ نال دنیا والے بندیاں نو نظر نہیں آندے, مگر جنتی فرشتے نو لپیٹ کر کے لے جاندے نے نا. میرے نبی کتنی دیر روندے رہے. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو اس سے کر کے تے میں عرض کر رہا نا, وہ جس کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے گئے, کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے. ربنا آمنا
فاکتبنا فاکتبنا مع الشاہدین۔ اللہ ویکھ لے ان لوگاں نو لکھ لے، اللہ سونے گواہی دینے والے اندر اللہ گواہی دے گئے تیرے دین لی جان قربان کر گئے۔ اگلی بات سن میرے ویر، میرے تیرے پیارے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک غلام ہے جنوں زید بن حارثہ بولیا جاندا ہے۔ اے زید چھوٹی جی عمر اندر اپنی والدہ ماجدہ نال 8 سالاں دے زید اپنی امی نال اپنے میری ماں اپنے میکیاں دے جاندی ہے نا جناب واپسی تے ایک جگہ تے پڑاؤ ڈالیا گیا ہے، ایک قوم اور قافلے نے پڑاؤ ڈالیا ہے نا، ادھروں ایک ڈاکوؤں دا قافلہ آیا، لٹیریاں دا قافلہ آیا، انہاں دا مال لٹ کے لے گیا، بہت سارے بندے گرفتار کر کے لے گیا۔ انہاں گرفتار ہون والے اندر زید بن حارثہ بھی موجود نے، انہوں نے جا کے اوکاس دے میلے اندر فروخت کر دیتا۔ خریدنے والے حضرت خدیجہ دے بھتیجے نے نا، انہوں نے خرید کے حضرت آ کر کے خدیجہ اپنی پھوپھی دی نظر کر چھڑے آئے، انہوں نے دے چھڑیا۔ اللہ دے پیارے نبی دا جدو خدیجہ نال نکاح ہویا، حضور نے اس بچے دیاں خصلتاں ویکھیاں، اس جوان دیاں عادتاں ویکھیاں۔ 15 سالاں دی عمر ہے، حضور صلی اللہ علیہ وسلم اس بچے دیاں عادات ویکھ رہے نے نا، حضور نے اپنی بیوی خدیجہ کولو اے غلام منگ لیا، لے لیا میرے پاک نبی نے۔ خدیجہ نے پیارے نبی نو دے چھڑے آئے، حضور صلی اللہ علیہ وسلم دیاں خدمتاں کردا ہے، پیارے پیغمبر دے کول رہندا ہے۔ انہاں دے والدین نو پتہ لگیا کہ جناب زید تے مکے اندر رہندا ہے، کسے نے مخبری کی دیئے نا، تلاش کردیاں مکے چاوڑے، ایدہ چچا بھی نالے، ایدہ والد محترم بھی نالے نا، تے زید دے بارے اندر اللہ دے نبی کول گئے، پتہ لگیا نا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک او دے کول ساڑا بیٹا رہندا ہے نا۔ حضرت کول گئے، میرے پیارے نبی نے فرمایا بھائی تسی زید کولو پوچھ لو، اگر تواڈے نال جانا چاہے میں بخوشی راضی ہاں، میری طرفوں اجازت ہے، میں انہوں آزاد بھی کر دینا، تے جے میرے کول رہنا چاہے تے میں ایڈے قیمتی بندے نوں دھکے نال تواڈے حوالے تے نہیں کر سکدا، پھر میں اپنے گھروں کیویں باہر کر سکنا ایڈے قیمتی بندے نوں۔ اللہ اکبر اللہ۔ جناب زید نو بلایا گیا، ہن باپ کہندا ہے مدتاں بعد چہرہ ویکھے گا، لپٹ جائے گا تے کہے گا ابو مینوں جلدی نال لے چلو۔ چچا کہندا ہے بھتیجے نے کتنے سال ہو گئے اجے تک چہرہ نہیں ویکھیا، مدتاں ہو گئیاں اونوں وکے ہوئے نوں، غلام بنے ہوئے نوں، سانوں ویکھے گا تے فوراً کہے گا میرے آزاد کرانے دا بندوبست کر دیو۔ کہندے نے جی بڑی اصولی گل ہے۔ زید نو بلایا گیا، میرے مخلص ویکھنا، زید نو بلایا گیا، میرے پیارے نبی پوچھ دے نے زید تیرا ابا جی تیرے چچا جان آئے نے، تینو لین واسطے آئے نے، میری طرف اجازت ہے اگر جانا چاہے تو خوشی نال جا سکنا ہے۔ زید کہندے نہیں نہیں سونیا جڑیاں تواڈے اندر صفتاں ویکھیاں نے دنیا دے کسے دوسرے بندے اندر نہیں ویکھیاں، تواڈے خصائل حمیدہ جو تواڈے چ نظر آئے میں تے دنیا دے کسے انسان چ نہیں ویکھے۔ زید ویکھنے کتھوں سن؟ ایہو جے خصائل، ایہو جے شمائل، ایہو جیاں صفات حمیدہ کسے انسان چ اللہ نے پیدا ہی نہیں فرمائی۔ یہ انسان ہی کو آیا ہے اتنے پیارے خصائل والا، اتنیاں پیاریاں عادتاں والا ایک کو انسان آیا ہے کہ اس کر کے ہاں جی زید کہندے حضرت میں تے تہاڈے کول رہنا پسند کرنا، تہاڈے چھڈن تے میرا جی نہیں کردا، حضرت میرے تو جیا نہیں جانا تہانوں ویکھے بغیر، میں نہیں جانا چاہتا۔ ہن باپ بیٹا، باپ اور چچا دوویں کہندے نے پتر کی ہو گیا تینوں؟ ماں پیو دے نال تے لوگ بھج بھج کے جاندے نے، موتاں ہو گئیاں ادھر آئے نو، تینوں کی ہویا ہے؟ تو کیوں نہیں جاندا؟
یہ کہندا ابو میں اتنے خوش بڑا، مینوں دکھ ہی کوئی نہیں، مینوں تکلیف ہی کوئی نہیں، یہو جے سونے چہرے والے نوں چھڈن تے جی نہیں کردا میرا۔ انہوں نے آخیا ایڈا موجاں چ رہندا تے رہے پیا، سانوں کی پتر ساڈا۔ وہ چلے گئے خوشی نال۔ پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دے بعد حرم کعبہ اندر لے گئے۔ صحابہ اندر میرے پاک پیغمبر نے اعلان فرمایا، آپ فرماندے نے صحابیو اے میرا زید جے اج دے بعد زید محمد دا بیٹا ہے، میرا پتر ہے، زید نو میں آزاد کرنا، زید آزاد ہے، اے میرا پتر ہے، میرا بیٹا ہے زید۔ اے جڑا زید بن حارثہ ہے نا، مگر باپ دے نام نال ہی کنیت پکاری جائے گی، میں نو اپنے بیٹے دا درجہ دینا، بیٹے دا مقام دینا۔ پھر نبی نے آزاد کر چھڑیا ہے۔ ایک وقت آیا ہے حضرت زید نو میرے پاک پیغمبر نے امیر لشکر بنا کے ایک جنگ تے بھیجیا ہے نا۔ حضرت زید نے ویکھیا 3000 دا لشکر ادھروں 40 اور 50,000 دے لشکر نال مڑ ویڑے، ایک صحابی دے قتل دا بدلہ لین واسطے، او دی دیت لین واسطے یا او دا قتل دا بدلہ لین واسطے گھلیا 3000 دا دستہ۔ میرے پیارے نبی نے جناب زید نو سپاہ سالار بنا کے گھلیا۔ حضرت زید ویکھیا اتنی بڑی قوت نال لڑنا بڑا مسئلہ ہے نا، لہذا اللہ دے نبی کو پیغام بھیج کے پوچھئے۔ مگر عبداللہ بن رواحہ بڑے قیمتی آدمی کہندے نے یار کامیابیاں واسطے تے نہیں، اسی تے شہادت واسطے ٹرے پھرنے آ، خون دا قطرہ بعد اندر زمین تے گرے اللہ جنت اندر پہلے پہنچا دیندا ہے۔ کہندا اے دے اندر گھبران دی کی لوڑ؟ جناب لڑدیاں صفاں دیاں صفاں الٹ پلٹ کر رہے نے گھمسان دی لڑائی اندر پہلے لیڈر حضرت زید بن حارثہ شہید ہوئے۔ لڑدیاں جامع شہادت نوش فرما جاندے نے۔ کئی لیڈر ہوندے نے نا سالاں دے سال زندگیاں گزر جاندیاں نے، انہاں نو شہادت نہیں چاہیدی ہوندی، شہادت صرف نویں قابو آن والے بندیاں نو شہادت دی لوڑ ہے، ہاں جی انہاں نو نہیں۔ مگر ویکھو لیڈر ہے نا، لیڈر جاندا ہے ایسی گمسان دی لڑائی اندر لڑ کے جامع شہادت نوش کر کے جنت دا رستہ لے لے۔ انہاں نو پتہ سی رستہ جنت دا رستہ ہے، فراڈ فروڈ والی گل نہیں سی ذہن اندر۔ او بندے ایسے پیٹنٹ اور ایسے پے پختہ ایمان دے آدمی سن، او فوراً جناب شہید ہو جاندے نے نا۔ اللہ دے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کول حضرت زید دی شہادت دی خبر پہنچی۔ میرے پیارے پاک نبی علیہ السلام دیاں اکھاں چوں آنسو چل پیندے نے، حضور صلی اللہ علیہ وسلم روئی جا رہے نے۔ پیارے پاک پیغمبر اس قدر زیادہ روئے۔ فساد پائے ہوئے نے، ویکھو نا عیسائیاں دا دین، حضرت عیسیٰ دا او بادشاہ عیسائی سی نا، حضرت عیسیٰ دا مذہب او تے ہے نا یا بت پرستی والا مذہب ہے، او نواں دین کو لئی پھر دے نے، نویں دین دیاں گلاں کر دے پھر دے نے نا، یہ جا کر کے اے دے کول گلاں کر رہے نے نا کہ انہاں نو اپنے ملک وچوں باہر کڈ دیو، ساڈے حوالے کر دیو۔ مگر او نجاشی بادشاہ وہ کہندا نہیں انہاں دی گل سنے بغیر میں کدی فیصلہ نہیں کرانگا، گل سنا گا۔ بلایا حضرت جعفر تیار بطور امیر اگے آئے، انہیں آکھیا بھائی کیویں او کی تسی نویں گل کیتی پھردے ہو، کی نواں مذہب لئی پھردے ہو، کیڑی گل ہے تہاڈی؟ پوچھیا نہ سوال کیتا۔ حضرت جعفر تیار کہندے نے ایھا الملک، اے بادشاہ اسی لوگ درندہ صفت بن گئے ساں، جھوٹ بولنا ساڈا وتیرا بن گیا سی، بھائی نو قتل تے تلیا ہوندا سی نا، اپنیاں جمیاں ہوئیاں اولاداں نو آپ ذبح کر دیندے ساں، آپ زندہ درگور کر دیندے ساں،
ساڈے اندر بڑیاں خباستاں آ گئیاں سن، شراب دے آدی، جوئے دے آدی، جو دنیا دا گندا کم ساڈے اندر، ساڈے وچوں اللہ نے ایک نبی محمد مبعوث فرمایا ہے جیڑا انہاں بریاں گلاں تو منع کردا ہے، بریاں گلاں تو روکدا ہے۔ اچھا یہ کہندے نے کی آکھدا ہے؟ کوئی او جیڑا او دے تے کلام نازل ہویا ہے، اگر اللہ دا نبی ہے کتاب نازل ہوئی ہے او دا کچھ حصہ پڑھ کے بھی تے سناؤ نا۔ یہ پڑھن لگ گئے موقع محل دی مناسبت نال حضرت مصعب بن عمیر، ہاں جی حضرت جعفر بن طیار موقع محل دی مناسبت نال پڑھ رہے نے نا قرآن مجید، کہندے نے کاف یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال ربي إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا۔ پڑھدے جا رہے نے صفیاں دے صفے قرآن پاک دے پڑھدے جا رہے نے، پڑھدیاں ایتھے ہی پہنچدے نے نا حضرت مریم دا اگلے رکوع اندر ذکر ہویا، واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا۔ قرآن پڑھتے جا رہے نے، حضرت مریم دے ذکر ہوندے جا رہے نے، لوگ جدو گلاں کردے نے مریم دے بارے اندر اللہ نے عیسیٰ جی عطا فرمائے، لوگ کہندے نے قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ مریم دیاں طہارتاں پاکیزگیاں بیان ہون لگیاں نے، او عیسائی مریم نو مندے نے، حضرت عیسیٰ علیہ السلام دے بھی قائل۔ جدو ایتھے گل آئی، گل پڑھدیاں ایتھے آئی نا، حضرت عیسیٰ پنگھوڑے اندر بولے، کہنے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی۔ پڑھتے جا رہے ہیں، جعفر طیار قرآن دی تلاوت کر رہے ہیں، پڑھتے جا جدو ایتھے پہنچے تے ویکھیا اے نجاشی بادشاہ دیاں اکھاں چھم چھم رون لگ گئیاں۔ ایتھے پہنچے نا، وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا۔ ماں دا نافرمان اللہ نے مینوں نہیں بنایا، کون میں کون ہاں؟ حضرت عیسیٰ کہندے نے وَالسَّلَامُ عَلَيَّ يَوْمَ وُلِدتُّ وَيَوْمَ أَمُوتُ وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا۔ اللہ نے میرے تے سلامتیاں نازل فرمائیاں، جس دن میں پیدا ہویا باعث سلامت اور برکت بنایا، اور جس دن میں فوت ہوں گا اس دن بھی اللہ کریم نے مینوں باعث سلامت بنایا۔ وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا، جدوں میں دوبارہ اٹھایا جاواں گا ادوں بھی اللہ نے مینوں باعث برکت اور باعث سلامت بنایا۔ یہ گلاں کردے نے نا، اور جناب نالے کہندے نے ذالک عیسی ابن مریم، یہ تے عیسیٰ بن مریم نے نا قول الحق الذی فیہ یمترون، اونا دیاں گلاں صحیح نے حضرت عیسیٰ بن مریم نے، مگر اونا لوگاں اس بندے دے بارے اندر عیسیٰ بن مریم دے بارے اندر لوگ اجے بھی شک اندر پھردے ہوئے۔ واہ، ایتھے پہنچے نا جدوں اسے ویلے وہ کہندا اللہ دا شکر ہے کیوں جو تورات زبور اندر اسے محمد دا ذکر پڑھیا ہے۔
کہندا اللہ دا شکر ہے کہ اللہ نے اسے نبی دا زمانہ مینوں عطا فرما چھڈیا. او جڑے آئے سن نا بدماش لوگ مسلماناں دے خلاف, انہاں نوں کہندا جلدی نال نکل جاؤ میرے ملک اندر, جان بچا کے نکل جاؤ. ہاں میری یہ شفقت اور مہربانی ہے تواڈے تے, میں تانوں کچھ نہیں کہندا, بس نکل جاؤ. انہاں نوں کڈ دتا, انہاں نوں اپنے ملک اندر رہن واسطے تمام قسم دیاں سہولتاں فراہم کیتی. اللہ اکبر, اللہ اللہ اللہ. اے ہوئی تے جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ پیارے پیغمبر ایک جنگ تے گئے, میرے پیارے نبی انہاں نوں بھیج دینے نا. او ہوئی جنگ حضرت زید والی. میرے پیارے نبی فرماندے نے جدو زید شہید ہو جاوے, علم جعفر طیار اٹھا لوے, جعفر طیار شہید ہو جاوے, علم عبداللہ بن رواحہ اٹھا لوے. اللہ اللہ. میرے پیارے نبی فرماندے نے جدو او شہید ہو جاوے پھر اللہ دیاں تلواراں وچوں تلوار کول یعنی خالد کول, خالد سیف اللہ خالد انہاں کول پھر علم آئے گا. پیارے نبی انجیاں باتاں کردے نے, انہاں نوں گھل دیندے نے نا, جا کے جنگ گمسان دی لڑدے نے. زید شہید ہوئے, حضرت جعفر طیار نے علم بلند کر لیا ہے. لڑدے لڑدے لڑدیاں لڑدیاں ادھروں ایک دشمن نے زوردار تلوار دا وار کیتا, ایویں ایک بازو کٹ گیا ہے نا, علم دوسرے بازو تے اٹھا لیندے نے, پھر لڑنا شروع کر دیندے نے. ویکھو انگلی کٹی جائے, انگلی تے ماڑی جی چوٹ آ جائے تے بندہ چار پائی تو اٹھن جوگا نہیں رہندا. او وی تے لوگ سن ماں بازو کٹ گیا ہے, ایکو بازو نال جنگ لڑ رہے نے, دوسرا بازو کٹ گیا ہے. اے دے باوجود کٹے ہوئے تھوڑے جے ٹنڈاں دے نال ہی علم نو سینے نال چمٹایا ہویا, علم بلند کیتا ہویا, مگر وار پے رہے نے. ادھروں تیراں تے تفنگاں دا میہ وار پہ آئے, تلواراں دے وار, نیزیاں دے وار, تیراں دے زخم آ رہے نا. ایم زخم کھاندیاں کھاندیاں بے تاب ہو کر کے بے سکت ہو گئے نے, جام شہادت نوش فرما جاندے نے. میرے پیارے نبی ادھر مدینہ منورہ اندر بیٹھے ہوئے, حضور صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہوئے. اللہ نے سارے ہی پردے ہٹا چھڑے. ویکھو آج کل دے دور اندر ٹیلی ویژن ایجاد کرنے والے ہو, اللہ اللہ. میرے نبی نو اللہ نے ساریاں سکریناں سامنے وکھا چھڑیاں, پردے ہٹائے. حضور انج گلاں کرن لگ گئے جویں بندہ سامنے ویکھ رہے. حضرت فرما رہے نے زید شہید ہویا, علم جعفر طیار نے اٹھایا, علم جعفر طیار اٹھائے ہوئے لڑدا رہا, جعفر طیار شہید ہوئے, علم عبداللہ بن رواحہ نے اٹھایا. میرے نبی صحابہ نو خبراں دے رہے نے. حضور خبر دینے دے بعد جعفر طیار دے گھریں گئے, دے اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ جعفر دی بیوی حضرت جعفر دے بچیاں نو نہلا رہیاں نے, کپڑے پہنا رہیاں نے. او نہلا کے فارغ ہوئیاں, اللہ دے نبی ادھروں تشریف لے گئے. حضور فرماندے نے اسماء جعفر دے بچیاں نو میرے قریب کر ذرا. حضور نے بچیاں نو قریب کیتا, پیارے پاک نبی نے سراں تے بوسے دتے. حضرت اسماء سمجھ گئیاں, پوچھدیاں نے اللہ دے رسول انج لگدا جویں میرا جعفر جام شہادت نوش فرما گیا ہے. پیارے نبی نے نام فرمایا, آپ نے فرمایا جی اللہ نے انہوں شہادت عطا فرمائی ہے. یہ کہندی ہے انہاں نوں نال ہی رونا آ جاندا ہے. اسماء بنت ابیس وی روئیاں, اللہ دے نبی دیاں اکھاں چوں وی آنسو چل پئے. حضور گھریں گئے, آپ فرماندے نے جعفر دی بیوی اور بچیاں واسطے کھانے دا انتظام کرو. اج انہوں بڑا صدمہ ہے, بڑے صدمے نال دو چارے. میرے نبی دوبارہ پھر تشریف لے آئے. آپ فرماندے نے اسماء اتنی غم زدہ کیوں ہے, اتنی پریشان کیوں ہے؟ میں تے تیرے شوہر جعفر نو ویکھیا ہے, اللہ نے کٹے ہوئے بازواں دے بدلے جنت اندر دو پارا تا فرمائے نے. او تے فرشتیاں دے نال جنت اندر اڑدا پھردا ہے, جنت دے میوے ہی چگدا پھردا ہے. او تے موجہ مان رہے. جعفر بن جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ اسماء بنت امیس نے گل سنی, کوئی صبر ہویا, حوصلہ ہو گیا ہے نا. میرے پیارے نبی روئے. حضرت جعفر طیار دی شہادت میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم زارو قطار رو رہے نے. میں عرض جو کر رہا میرے ویر, ایک نواں نویلا نویں مطالعے
نال مضمون جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو، پیارے پیغمبر دے آنسو دیاں لڑیاں لگ رہیاں نے نا۔ ادھروں میرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیارے پیغمبر دے صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ انصار اندر شامل، ادھروں مہاجرین اندر حضرت ابو بکر بھی نے، حضرت عمر بھی نے، حضرت عثمان و علی بھی نے۔ میرے نبی نے جدو غزوہ بدر دی تیاری فرمائی، حضرت فرمایا اشیرو علی ایھا الناس، آپ فرماؤں نے لوگو مینوں مشورہ دیو، مشورہ پوچھ رہے نے، اللہ نے حکم دیتا ہے ہن لڑنے دی اجازت ہے، تہاڈا کی مشورہ ہے؟ حضرت ابو بکر اٹھے، حضرت عمر اٹھے، حضرت علی اٹھے، واری واری تقریراں کردے نے، کہندے نے حضرت مر جاؤں گے، انج نہیں اسی آکھن والے موسیٰ دے ساتھیاں طرح فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ، تسی جاؤ لڑو تو تے تیرا رب، اسی ایتھے ہی بیٹھ کے ویکھن والے ہاں، نظارہ ویکھ، انج نہیں آکھاں گے۔ اگر سمندر اندر کود جانے دا کہو گے چھاڑاں مار دیاں گے۔ واہ کتنے عظیم لوگ نے یار، اللہ اکبر اللہ۔ میرے نبی بڑے خوش ہوئے، حضرت انہاں نوں برکت دی دعا دیتی، حضور فرماتے نے اشیرو علی ایھا الناس، اے تے نال اے مرن کٹن والے تے نال آئے سن نا۔ حضور نے فرمایا انصاریاں بننے پیارے نبی دا رخ انور، حضرت سعد بن معاذ سمجھ گئے، انج لگتا ہے کہندے نے حضرت جویں تسی انصاریاں نال مخاطب ہو۔ فرمایا ہاں انصاریاں نال۔ حضرت سعد بن معاذ اٹھ کے کھڑے ہوئے، کہندے نے میں اللہ دے نبی پوری قوم دا سردار ہاں، میں انہاں دی طرفوں قیادت کردیاں ہویاں، انہاں دی طرفوں نمائندگی کردیاں ہویاں میں گل کر رہا۔ حضرت ازما کے ویکھ لو، جانا دے دیاں گے، پیچھے نہیں ہٹاں گے۔ حضرت بڑے خوش ہوئے، میرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی دے اے صحابی حضرت سعد بن معاذ غزوہ بدر اندر، غزوہ احد اندر، الغرض غزوہ احزاب اندر بڑے بڑے مارکے پیش کیتے، ہر مارکے اندر پیش رہے نے نا۔ ہن غزوہ احزاب دا میدان کارزار گرم ہے نا، ادھروں ایک بے ایمان کافر نے اپنا تک کر کے وار کیتا ہے، حضرت پیارے سعد بن معاذ دی رگے اکل کٹ گئی، خون جاری ہویا۔ میرے پیارے نبی نے ویکھیا، حضور ویکھ کے آپ دیدہ ہو گئے، میرے نبی رو رہے نے، ادھروں خون جاری ہے۔ حضور نے فرمایا میری مسجد اندر اے میرے پیارے سعد بن معاذ دے خیمے دا انتظام کرو، زخمی سعد بن معاذ ادا خیمہ مسجد اندر لگوایا۔ میرے پاک پیغمبر ہر روز تیمارداری کر دے، آندیاں جاندیاں خبر رکھ دے، حضرت سعد بن معاذ نو پوچھ دے رہندے، حضور دعاواں کر دے رہندے۔ ایک دن ادھروں بندہ ایک دوڑ دا آ رہا ہے، کہندا اللہ دے رسول پیارے سعد بن معاذ حالت نزا اندر نے، انہاں نو تے نزا دا عالم تاری نا۔ میرے نبی اپنی چادر کھچدے ہوئے، میرے نبی گھسیڑدے ہوئے جلدی نال اے سعد دے خیمے اندر پہنچے۔ میرے نبی چادر لے نہیں لیندے، حضرت ہاتھ اندر پھڑ کے ہی کھچی جا رہے ہیں، میرے نبی کندھے نو کج دے نہیں، حضور گھسیڑ دے ہی جا رہے ہیں چادر۔ جلدی نال حضرت سعد بن معاذ دے خیمے اندر پہنچے، حضرت قریب جا کے بہ گئے، سعد بن معاذ دے ایویں سر نو چکیا، حضرت نے اپنی گودی اندر رکھ لیا ہے۔ ادھروں پیارے پاک نبی نے سر گودی اندر رکھیا، ادھروں سعد بن معاذ دی روح قفص انصری وچوں پرواز کر جاندی ہے۔
پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے کیوں جو سارا ادھر اے دے زخمی ہون دا مندر، اے دے لڑن دا مندر، اے دیاں خصوصیات، اس بندے دیاں محنتاں، اس بندے دی دلیری، دین واسطے خدمتاں ساریاں میرے پاک نبی دے سامنے سرنا تے ہون جدو شہید ہو گیا ہے نا، میرے پیارے نبی تے اتنا اثر ہویا، حضور دے نیجے اندر تبدیلی آ گئی، حضرت اتنی رکت تاری ہوئی، میرے پیارے نبی حضرت سعد بن معاذ دے انہاں دی شہادت اس قدر میرے نبی روئے کہ کدی چشم فلک نے حضور نو اتنا آنسو بہاندیاں نہیں ویکھیا، اس منظر نو ویکھیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے، حضرت ابو بکر دی چیخ نکل گئی، حضرت ابو بکر رو رہے لے، حضرت عمر نو پتا چلیا، حضرت عمر اتنا روئے، رو رو کر کے نڈالی ہو گئے، حضرت عمر دی آواز بند ہو گئی، جذباتی بندے سننا اتنا زیادہ روئے کہ آواز نکلنی بند ہو گئی، بار بار عمر پڑھ رہے نے انا للہ و انا الیہ راجعون، انا للہ و انا الیہ راجعون، بار بار پڑھی جاندے نے، بار بار روئی جاندے نے نا۔ ان صحابہ جنازہ اٹھا کے جا رہے نے سعد بن معاذ دا، اتنے صحابہ ہزاروں صحابہ حضرت سعد بن معاذ دے جنازے نو کندھا دین واسطے سبقت لینے دی کوشش کردے نے۔ ایک بندہ بولیا کندھا دین والا، وہ کہندا یارو اتنا ہلکا پھلکا جنازہ، بے حد ہلکا جنازہ، یہ بھاری کوئی نہیں، وزن ہی کوئی نہیں۔ پیارے نبی نے سنیا، حضرت نے فرمایا ہاں یہ دے جنازے نو اللہ دے فرشتیاں نے اٹھا رکھیا ہے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ادھروں سن دے نے، ایک صحابی بولیا کہندا حضرت اجے جا ہی رہے نے، کہندا حضرت جدو سی قبر گود رہے ساں اللہ دی قسم ہے ایدی قبر وچوں جنت دیاں خوشبو آ رہیاں سن، مٹی وچوں خوشبو آ رہی سی۔ ادھروں میرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سعد بن معاذ نو دفنانے دے بعد حضور اس قدر زیادہ روئے، میرے نبی زاروں قطار روئی جا رہے نے، صحابہ اندر قرآن مچیا ہویا، حضرت بھی روندے پہنے نا، میرے نبی روندیاں روندیاں فرماندے نے او لوگو میرا سعد ہوئے کہ جدے جنازے نال آسمانہ تو 70,000 فرشتے شریک ہوئے، اے جے میرا سعد بن معاذ جدے جنازے نال 70,000 اللہ دے فرشتیاں نے شرکت فرمائی ہے، اور نالے پیارے نبی فرماندے نے اے اوہی میرا سعد بن معاذ ہے جدی موت تے اللہ دا عرش لرز اٹھیا، ادا اللہ دا عرش بھی ہلیا، اللہ دا عرش بھی کمب گیا، ایدی موت تے میرے نبی کتنی دیر روندے رہے۔ بھائی او مقامات جتھے جتھے میرے نبی دیاں اکھاں وچوں آنسو نکلے، جتھے جتھے میرے پاک پیغمبر روئے، یارو میں کہنا کتنا عظیم تر او بندہ ہوئے گا، عظیم ترین او بندہ ہوئے گا کہ جدے میرے پاک پیغمبر دیاں ہاں جی میرے نبی دیاں جڑیاں دے پیچھے پیچھے، حضور دیاں آنسوان دے پیچھے پیچھے کسے بندے دے آنسو نکل جان، یقیناً دے اندر بہت بڑی کامیابی ہے۔ میں عرض کر رہا نا کہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کے آنسو، اللہ اکبر، میرے تیرے پیارے پیغمبر دے صحابی حضرت قتادہ رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ، حضرت قتادہ ایک جنگ دے موقع ہوتے میرے پیارے نبی دی حفاظت معمور ہو گئے نے نا، اپنے آپ نو اگے اگے ہی کیتی پھردے نے، ادھروں تیر آندا ہے اگے جلدی نال او حضرت قتادہ ہو جاندے نے، ادھروں تیر آندا ہے ادھروں قتادہ ہو جاندے نے، ادھروں جناب تلواراں دے وار آندے نے، قتادہ ڈال بنے ہوئے اپنی ڈال نال اگوں روک دے نے نا، ادھروں ہتھاں نال روک رہے نے نا، ادھروں تیر آندے نے اپنے چہرے تے جھل لیندے نے، اپنے چہرے تے
دے رخساراں تے تیر جلی جاندے نے. حضرت پیارے قتادہ ایویں جناب اپنی ڈال بنائے ہوئے چہرے نو حضرت دا دفاع کر رہے نے. ایک زوردار تیر آیا, حضرت قتادہ دی اکھ اندر لگیا, اکھ دا ڈیلا باہر لٹکن لگ گیا. صحابہ کہندے نے نو کٹ دئیے تاکہ تکلیف تو تھوڑی جی بچت ہو جائے. کہندے نے نہیں نہیں, اللہ دے نبی کولو پوچھئے. حضور نے جدو اے حال ویکھیا میرے پیارے نبی دیاں اکھاں چوں آنسو چل پئے. حضور ایویں اس اکھ دے ڈیلے نو حضور انج پکڑ کر کے اے دی اکھ اندر داخل کر رہے نے تے نالے میرے نبی رو رہے نے, نالے فرماتے نے اللہ اے او بندہ ہے کہ جن نے اپنے نبی دی خاطر اپنے نبی واسطے اپنے چہرے نو ڈھال بنایا, اپنے نبی دا دفاع اپنے چہرے نال کیتا. ایک کوئی بندہ روئے زمین تے کہ جن نے نبی دا دفاع ویر ہاتھ نال کرنا آسان ہے. کیوں جی کوئی بندہ کسے نو سزا ملن لگے اتے ڈگ پیندا ہے, اے دے جناب کمر اتے لگ جاندیاں نے, چھڑیاں لگ جان پرواہ نہیں, تیر لگ جان ہور گل لینا, بندہ ہاتھ اگے کر دیندا ہے جدو جناب کوئی سٹ لگن لگے مار پین لگے. لیکن یارو ویکھو کتنا نبی دا محبوب بندہ ہے, چہرہ اگے کر دیندا ہے, چہرے تے تیر کھا رہا ہے, چہرے تے زخم ہو رہنے نا. اللہ اکبر. پیارے نبی عرض کر دینے اللہ جی اے او بندہ ہے میرا جناب او صحابی ہے نا. کون؟ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ, او صحابی نے جن نے اپنے نبی دا دفاع چہرے نال کیتا ہے. اللہ ہن اے دی اکھ بھی صحیح کر دے, دی نظر بھی تے بینائی بھی صحیح کر دے. دعا ہو گئی. حضرت قتادہ کہندے نے اے دے بعد میری اکھ فوراً ٹھیک ہو گئی. حضرت نے دعا کیتی سی اللہ اکھ درست بھی ہو جائے, اللہ جی اکھ سونی بھی ہو جائے, اگے نالو زیادہ درست ہوئی ہے, پہلے نالو زیادہ اے دے اندر بینائی تیز ہو گئی ہے. حضرت قتادہ دا بیان ہے پوری زندگی کدی اکھ دکھنے اندر نہیں آئی. واہ واہ میرے پیارے نبی دی عظمت ویکھ لو. اللہ اکبر. میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے اے ہوئی تے صحابی نے ایک ویری بارش دا موسم ہے, جھڑی لگ گئی ہے نا, ادھروں بادل گرج رہے نے نا, اندھیرا چھا گیا ہے, روشنی دا انتظام نہیں ہے, شہر پورا اندھیرے دی لپیٹ اندر ہے نا. حضرت سمجھدے نے ہن صحابہ گھراں وچ نماز پڑھن گے آ تے نہیں سکدے. حضور نماز دا وقت ہویا, ادھر مسجد اندر نکلے تے اندھیرے اندر جدو بجلی چمکی اے بندہ قتادہ نظر آیا. حضرت نے فرمایا تو قتادہ ہے؟ کہندا جی یا رسول اللہ. آپ نے فرمایا تو کس طرح بڑا مشکل نال پہنچے؟ کہندا حضرت میں سمجھیا آج صحابہ مشکل ہی پہنچ سکن گے, میں محنت نال پہنچیا, بڑی کوشش نال پہنچیا آج مسجد وچ. پیارے پیغمبر نے دے واسطے دعا فرمائی, بڑے خوش ہوئے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے قتادہ جدو جان لگے مینوں مل کر کے جاویں. ہن نماز تو فارغ ہوئے حضرت قتادہ. پیارے نبی فرمایا اے لے اے ڈنگی جی چھڑی لے جا, کھجور دی سوٹی اے لے جا تے اللہ تعالی اینوں ہی لائٹ بنا دے گا, اینوں ہی ٹارچ بنا دے گا, اے لے جا اینوں. تے صحابی کہندے نے میں انج مسجد چوں باہر نکلیا او دے وچوں اتنیاں تیز لائٹاں نکلیاں شاید ہی اس دور دی کسے گاڑی دیاں اتنیاں تیز لائٹاں ہون. کہندے نے دور تک مینوں رستہ نظر آن لگا, چانن ہی چانن ہو گئے. اللہ کہندے نے بڑے آرام نال میں گھر پہنچ گیا. اللہ اکبر. ایک ہیں بھئی پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہ دے آنسوہاں دا میں ذکر کر رہے ہیں. پیارے پیغمبر دے آنسوہاں دا ذکر میرے ویر, آنسو پیارے نبی دے, آنسو پیارے پاک محمد دے صلی اللہ علیہ وسلم. اگلی بات سن ذرا میرے تیرے پیارے پیغمبر حضرت محمد
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک غزوے تو واپس آ رہے نے. صحابہ کہندے نے ایک جگہ تے اسی ایک قوم نو ویکھیا اوتھے پڑاؤ ڈال لے آئے. حضرت پوچھدے نے تسی کون ہو, کیڑی قوم ہو؟ تے بندے اگوں بول کے کہندے نے اسی مسلمان ہاں. ویکھیا ایک مائی ایک بڈھڑی جی عورت او جناب اگ سلگا رہی ہے, ایویں چولہا جلا رہی ہے نا, اگ جلاندی نظر آندی ہے. جدوں اگ جل گئی بھانبڑ نکل پیا. ایدے کول چھوٹا جہا بچہ ہے نا, اپنے بچے نو چک کے اللہ دے نبی کول آئی, آ کے پوچھدی حضرت تسی اللہ دے رسول ہو؟ آپ نے فرمایا جی میں اللہ دا رسول ہاں, میں اللہ دا رسول ہاں, دے اندر کوئی شک نہیں. تے کہندی حضرت پھر انی گل دسو کہ ماں اپنے بیٹے تے جتنی مہربان ہوندی ہے تے اللہ بھلا ادو نالوں زیادہ اپنے بندے تے مہربان نہیں ہوندا. آپ نے فرمایا گل تے تیری صحیح ہے, اللہ زیادہ مہربان ہوندا ہے. کہندی ہے پھر ماں اپنے بچے نو, ماں اپنے بچے نو کدی اگ اندر سڑدیاں برداشت نہیں کر سکتی. ماں اپنے بچے نو اپنے بیٹے نو کدی اگ اندر نہیں ہو سڑدی, تے کیا اللہ اپنے بندے نو اگ اندر سٹے گا؟ پیارے نبی اس مائی دیاں گلاں سن کے رو پے. حضور تے رکت تاری ہو گئی. حضرت دیاں آنکھاں چوں آنسو چل پے. حضرت نیوی پائی ہوئی, میرے نبی روئی جا رہے نے. کنی دیر بعد حضرت اتھرو جاری فرمائے رہے. میرے نبی روندیاں روندیاں حضرت نے میں اپنا سر اٹھایا. آپ فرماندے نے بی بی گلاں تیریاں صحیح نے, مگر اللہ اپنے باغیاں نو جڑے او دے خلاف شرک کردے رہے, جڑے بندے او دیاں بغاوتاں کردے رہے, اللہ انہاں نو جہنم اندر ساڑے گا, اگ اندر سٹے گا. تے اپنے بندیاں نو تے اللہ نے کدی بھی اگ وچ نہیں سٹنا ہے. ماں پیو بھی آگ کر دیندے نے نا جدوں نافرمان ہوئے. لیکن ویکھو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک سارا نشین عورت دی اس دل گداز بات ہے. آپ دیاں آنکھاں چوں آنسو چل پے. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو. پیارے پاک پیغمبر اپنی بیٹی فاطمہ نو الوداع کرن لگے. حضرت فرماندے نے بیٹی اے میری بیٹی فاطمہ اے ویکھنا محمد اگر دیاں گھر رکھنے دا دنندا کدی اپنے کلیجوں تینوں جدا نہ کردا, مگر اللہ دی مشیت انجے دیاں بیاہ کر کے دے دیاں نے. میں تیرا علی نال نکاح کیتا ہے. علی نو غریب نہ سمجھے. علی کول دنیا دی دولت بے شک نہیں, دنیا دا مال نہیں ہے. علی دین والا بندہ ہے, دیندار بندہ ہے نا. اللہ اللہ میرے نبی نے جدوں بیٹی نو انیاں گلاں سمجھائیاں اگے گل کردے نے بیٹی تیری ماں خدیجہ تو فوت ہو گئی, ہن تیری امی عائشہ جو ہے, تیری اماں جویریہ جو ہے, تیری اماں حفصہ جو موجود ہے نا. میں امید کرنا تینوں کوئی تکلیف نہیں ہوئے گی. حضرت رخصتی فرمان لگے اپنی بیٹی دی. میرے نبی دی آنکھاں چھم چھم آنسو بہا گئیاں. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو. میرے پیارے نبی حضرت محمد رسول اللہ دے دربار اندر غزوہ حنین دے قیدیاں وچ 6000 عورتاں بچے قید ہوئے, جنہاں اندر 40,000 غنیمت اندر بکریاں بیڑاں آئیاں, اور جناب اسی طریقے نال 24,000 اونٹ مال غنیمت اندر آئے. انہاں قیدیاں عورتاں وچوں ایک عورت ہے نا جے کپڑے پھٹے ہوئے, جُتی ٹوٹی ہوئی ہے نا, کپڑیاں نو ٹاکیاں لگیاں ہوئیاں نے نا. اے صحابہ نو کہندی ہے جیڑا تہاڈا سردار ہے نا محمد او دی میں بہن ہاں. اللہ اکبر. صحابہ کہندے نے اس لے چلو اس مائی نو پیارے نبی کول. حضرت دی بہن ہون دا دعویٰ کر دیے تے جا کے کہندی کیے نبی دی عدالت اندر. حضور ویکھ کے حیران ہی رہ گئے, اے غریبڑی جی کون ہے پھٹے کپڑیاں والی, ٹاکیاں لگیاں ہوئیاں, جُتی بھی ٹوٹی ہوئی, سفر دے اثار غبار نال ہٹی ہوئی. کہندی ہے سن وے پیر
پیران دیا پیرا تو بیٹھائیں وچ کچہری میں پردیسن دوروں آئی گل سن تو ایک میری آکھ رہی پکڑن ویلے پکڑن والیاں تائیں آکھ رہی پکڑن ویلے پکڑن والیاں تائیں کہندی اے میرے پیارے محبوب کو لے چلے ہو نا کہ میں تانوں اے دس رہی ہاں میں ہاں بہن رضائی اس دی او ہے ویر پیارا تھوڑا بہتا حضرت اوپر ہے کچھ حق ساڈا تا پکڑ پاک نبی دے انہاں گھر سوار لیاندی آ خدمت وچ حاضر ہو کر اے فریاد سناندی کہندی اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے درد دکھاں دیاں گلاں کرنیاں میں کچھ نال نے تیرے سن وے ویرا بدر منیرا تے عالم دے سردارا میں بہن رضائی تیری تُویں ویر پیارا تو ساڈے گھر وچ پرورش پائی دے گلاں یاد کرائیاں میں شیما میری ماں حلیمہ اساں ہاں تیریاں دائیاں ہن تو بن گیا اے پیر جگاں دا مل گئی شان اچیرا اصحابہ تیریاں پکڑ لیاندہ اج قوم قبیلہ میرا تو ساڑے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما میری ماں حلیمہ اساں تیریاں دائیاں کہندی لے لے نام تیرا میں ہن تک صفتاں تیریاں گاواں کری سلوک تو وانگ بھراواں میں قربان ہو جاواں قیدی ہو کے آئی ویرا میں تیرے وچ دوارے اے گل سن کے چھم چھم روئے پاک رسول پیارے جناب رسول اللہ کے آنسو اے گل سن کے چھم چھم روئے پاک رسول پیارے موڈیاں تو کمبل لاگے پاک رسول الہی کمبل پاک مزمل حضرت اس دیٹ بچائی بہن سفر کر لینے مٹی تے چل گئے گھٹیاں دے اندر آئی ہیں مگر ہن محمد دی چادر تے بیٹھیں گی میرے نبی نے چادر بچائی ہے نفرت کیتی صحابہ تائیں غیر مذہب دی مائی کمبل پاک مزمل حضرت کیوں اس دیٹ بچائی نبی کے آلہ نفرت کریو اے جے ڈور لیاندی اے گے بین رضائی میری تے مینوں رہی کھڑاندی جلدی چڑھ دیو قیدیاں تائیں حضرت آنسو جاری نے فرماندے نے جلدی چڑھ دیو قیدیاں تائیں حضرت نے فرمایا شیما سنے قیدیاں ساریاں کلمہ بول سنایا جناب رسول اللہ کے آنسو 1.5 گھنٹہ ہونا لے بھی وآخر دعوانا الحمدللہ رب العالمین آج تے وقت دا پتہ ہی نہیں چلیا چند منٹاں جی 1.5 گھنٹہ پورا ہو گیا میں کیا بڑا حیران بڑا مواد سی لمبا چوڑا بھائی اگلے سال جناب رسول اللہ کا حصہ سوم انشاءاللہ ایتھوں ہی اگے گل